پیغمبر اعلان کر قل هل ننبئكم بالاخسرین اعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا۔ اللہ پاک نے قرآن مقدس کے اندر اپنے پیغمبر کو حکم دیتا ہے کہ میرے پیغمبر اعلان کر، اپنی سچی زبان نال اس امت نو تنبیہ کر دے، آگاہ کر دے، جنہاں لوگاں نے عمل کیتے، اعمال کیتے، نیکیاں کیتیاں، اچھائیاں کیتیاں، اللہ دا حکم سمجھ کے نماز پابندی نال پڑھتے رہ گئے، روزہ پابندی نال رکھتے رہ گئے، اللہ دے حضور حاضر ہوتے رہ گئے، اے میرا پیغمبر انہاں لوگاں نو میرا پیغام سنا دے، قل هل ننبئكم بالاخسرین اعمالا الذین ضل سعیهم فی الحیاة الدنیا وهم یحسبون انہم یحسنون صنعا۔ انہاں لوگاں گمان کیتا ہونا ہے، بڑیاں نیکیاں کیتیاں، بڑے عمل کیتے، بڑے اعمال کیتے، میرا تا نام اعمال نیکیاں نال بھریا جا چکا ہے۔ اے میرا پیغمبر انہاں نو آؤ تانوں دساں کیڑے لوگ ہیں جڑے نیکی دے باوجود انہاں نے کفے افسوس ون کے مرنا ہے، نمازاں دے باوجود انہاں اتھے جا کے رونا بھی ہے تے پچھتاونا بھی ہے۔ بالاخسرین اعمالا، جنہاں اتھے ون کے گھاٹے دا سودا ویکھنا ہے، انہاں نو نفع نظر کوئی نہیں آونا، نماز پڑھی مگر نفع کوئی نہیں، روزہ رکھے مگر نفع کوئی نہیں، حج کیتا ہے نفع کوئی نہیں، عمل کیتا نفع کوئی نہیں، وہ دنیا تے تجارت کیتی تا نفع کوئی نہیں، دنیا تے خیرات کیتی تے نفع کوئی نہیں، صدقات کیتے تے نفع کوئی نہیں، بلکہ انہاں نو تے گھاٹا ہی گھاٹا ہونا ہے، خسارہ خسارہ، نقصان ہی نقصان ہونا ہے۔ اللہ کریم فرماتا ہے میرا پیغمبر انہاں نو آؤ تو دساں او کیڑے لوگ ہیں جنہاں نو دن قیامت دے بڑا بھاری نقصان اٹھاونا پڑنا ہے۔ الذین ضل سعیهم فی الحیاة الدنیا، او لوگ جنہاں دیاں کوششاں سعیهم، جنہاں بڑیاں کوششاں کیتیاں، او محنت کر کے نمازاں تے آندے رہے، محنت کر کے حج بیت اللہ ادا کردے رہے، محنت کر کے زکاتاں دیندے رہے، محنت کر کے مسکیناں دی یا کے گھر دے اندر امداد کردے رہے، یتیم پروری تک کردے رہے، ہمدردی تک کردے رہے، اور نیکیاں تے خیر خیریاں تک کردے رہے، مگر اللہ فرماتا ہے الذین ضل سعیهم فی الحیاة الدنیا، اسا انہاں دی ساری کوشش نو تے کاوش نو تے عبادتاں نو اتھائی دنیا تے ذلہ گم کر دیتا ہے۔ ایہو جیاں نیکیاں گم تھیاں جو دن قیامت دے بندہ ونجے تے نماز نظر نہیں آندی، روزہ نظر نہیں آندا، حج نظر نہیں آندا، صدقہ خیرات کیتا نظر نہیں آندا، بندے نال نیکیاں کیتیاں ہوئیاں نظر نہیں آندیاں، نظر تا آون دے اتھے پہنچیاں ہوئن، اللہ فرماتا ہے اتھے تا پہنچی بھی کوئی نہیں۔ ضل سعیهم فی الحیاة الدنیا،